اوہ ایک گل سن لو جڑا کہندا ہے کہ آپس دے اندر پاک پیغمبر دے صحابہ پیار نہیں کردے، آپس دے اندر محبتہ نہیں کردے، ایک دوسرے دے نال بول دے نہیں، ایک دوسرے دے نال بغض رکھ دے نہیں، میں پیغام دینا چاہنا وا اللہ دا قرآن سن، پاک پیغمبر دا فرمان سن، اور کتنیاں محبتاں کرن والے، کتنے پیار کرن والے، اللہ دا قرآن تے سن، تو ایویں ہی زبان درازیہ کرنا ہے، تو ایویں ہی بہتان لگانا ہے، تو ایویں ہی میرے پاک پیغمبر دے جان نثارہ دیتے بہتان لگانا، یار آتے صحیح قرآن پڑھ، رحماء بینہم، آپس دے اندر محبتاں کرن والے، آپس دے اندر پیار کرن والے، قرآن کہہ رہا ہے آپس دے اندر محبتہ کرن والے، کر گھن آقا دے صحابہ نال پیار، زندگی دے وچ ہو سی رونق بہار، کر گھن آقا دے صحابہ نال پیار، زندگی دے وچ ہو سی رونق بہار، صدیق دی صداقت دا اقرار کر لے، عمر بہادر جرار من لے، علی عثمان دا وی بن حبدار، علی عثمان دا وی بن حبدار، زندگی دے وچ ہو سی رونق بہار، جیڑے سونے نبی تو قربان ہو گئے، جنتاں چیں انہاں لئی اعلان ہو گئے، جیڑے سونے نبی تو قربان ہو گئے، جنتاں چیں انہاں لئی اعلان ہو گئے، بندہ بن بھنگی ایویں چولا نہ مار، بندہ بن بھنگی ایویں چولا نہ مار، زندگی دے وچ ہو سی رونق بہار، اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه، وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا، ذلك الفوز العظيم، کر گھن آقا دے صحابہ نال پیار، زندگی دے وچ ہو سی رونق بہار، کر گھن آقا دے صحابہ نال پیار، زندگی دے وچ ہو سی رونق بہار، صدیق دی صداقت دا اقرار کر لے، عمر بہادر جرار من لے، علی عثمان دا وی بن حبدار، علی عثمان دا وی بن حبدار، زندگی دے وچ ہو سی رونق بہار، جیڑے سونے نبی تو قربان ہو گئے، جنتاں چیں انہاں لئی اعلان ہو گئے، جیڑے سونے نبی تو قربان ہو گئے، جنتاں چیں انہاں لئی اعلان ہو گئے، بندہ بن بھنگی ایویں چولا نہ مار، بندہ بن بھنگی ایویں چولا نہ مار، زندگی دے وچ ہو سی رونق بہار، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی پاک ذات واسطے،
جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا ہے۔ درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک ذات واسطے۔ حضرات محترم، جڑی میں آیت کریمہ تسا احباب دے سامنے تلاوت کیتی، دعا فرماؤ اللہ تعالی مینوں ان دے تحت حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ سنا کے پہلے مینوں پھر تسا احباب نو اللہ ان دے اتے عمل کرن دی بھی توفیق عطا فرمائے۔ صحابہ اکرام بڑی شان والے، بڑی عظمت والے، بڑے مقام والے، رفعت والے، بلندیاں والے، اللہ نے انہاں دا شان بہت بلند کیتا ہے۔ بڑا شان، بڑا مقام، بڑیاں عظمتاں اللہ نے میرے پاک پیغمبر دے محبوب دے یارانوں عطا کیتیاں۔ اتنا شان زیادہ ہے، اتنا زیادہ ہے کہ قرآن دے اندر اللہ نے ذکر کیتا ہی کیتا ہے، لیکن قرآن تو پہلی جڑی آسمانی کتاباں نے اللہ نے انہاں دے اندر بھی میرے پاک پیغمبر دے یاراں دا ذکر کیتا ہے۔ تورات دے اندر بھی میرے محبوب دے یاراں دا ذکر، انجیل دے اندر بھی میرے پاک پیغمبر دے صحابہ کرام دا ذکر ہویا ہے، زبور دے اندر بھی میرے پاک پیغمبر دے یاراں دا تذکرہ ہویا ہے، اور اللہ ذو الجلال نے بے شمار لا تعداد ایسے آیتاں نے قرآن کریم دے اندر جنہ دے اندر اللہ نے صحابہ کرام دا شان بیان کیتا ہے، عظمتاں بیان کیتیاں نے، بلندیاں بیان کیتیاں نے، اور دفاع کیتا ہے صحابہ کرام دا۔ کیویں؟ جدو میرے پاک پیغمبر علیہ السلام نے نبوت دا توحید دا اعلان کیتا ہے، توحید دا اعلان کیتا ہے، مکے والے نو کیا ہے، مکے والے کافرو آؤ تسی بھی ایمان والے بن جاؤ، آؤ تسی بھی توحید والے بن جاؤ، آؤ تسی بھی دین والے بن جاؤ۔ جدو میرے پاک پیغمبر علیہ السلام نے مکے دے کافران اے کیا دعوت دیتی، تے مکے دے کافر پتہ ہے کی کہندے اسی انہاں طرح ایمان لے کے آئیے، نعوذ باللہ استغفر اللہ، جس طرح اے بے وقوف ایمان لے کے آئے۔ تے جدو اے مکے والے کافران نے اپنی زبان دے اندرو زبان درازی کیتی، غلط الفاظ بولے، تے آسمان والا رب خاموش نہ رہ سکے۔ اللہ ذو الجلال نے آسمان تو قرآن نازل فرمایا، اللہ فرماندے نے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ۔ اللہ فرماندے نے اوے مکے دے پاگلو، اوے بے وقوفو، او صحابہ اکرام بے وقوف نہیں، نعوذ باللہ او نہیں بے وقوف، حالانکہ بے وقوف تے تسی خود ہو، لیکن تسی اپنے آپ نو جان دے ہی نہیں۔ اے جدو بھی انج دا موقع بنیا صحابہ اکرام دی گستاخی دی اندر الفاظ بولے گئے، اللہ نے آسمان تو خود دفاع کیتا ہے میرے پاک پیغمبر دے یاراں دا۔ آؤ اللہ ذو الجلال دے قرآن تے غور کرنے ہیں۔ عزیز محترم، جڑے لفظ صحابی ان دے اندر 5 حروف نے، صحابی دی جمع اصحاب ان دے اندر بھی 5 حروف نے، اور صحابہ اکرام دی آسی 2 قسمہ کریے، ایک مہاجر دوسرے انصار۔ مہاجر دے بھی 5 حروف نے، انصار دے بھی 5 حروف نے، تے انشاءاللہ میں گل شروع کرانگا آج 5 تو۔ کنہ تو گل شروع ہونی ہے، نال تسی میرا تھوڑا یا ساتھ دینا ہے، کیونکہ موضوع آج پاک پیغمبر دے یاراں دے وفاداراں دے، تے آج ساڑی بھی وفاداری، ساڑی بھی یاری صحابہ اکرام دے نال ثابت کرنی ہے۔ آؤ اللہ ذو الجلال والاکرام دے قرآن تے غور کرو، اور پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم دے زبان نبوت ہون والے اعلان دے نال توجہ فرماؤ۔ امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ رب رحمان دا قرآن، اللہ فرماندے نے فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا۔ ایک بار کہو گا سبحان اللہ۔ کنیا ایتا ہو گیا پانچ گندے جاؤ نال۔ میرے پاک پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن پانچ آیتانے اللہ دے اپنے یارہ دی شان دے اندر پانچ قسمہ اٹھائیاں نے، محبوب دے یارہ دی شان دے اندر پانچ قسمہ اٹھائیاں نے۔ توجہ کرو گے تے گل سمجھ آوے۔ فرمایا والعادیات ضبحا، فرمایا محبوبہ توڑا صحابی گھوڑے تے چڑھ جاندہ ہے، گھوڑا دوڑ دائے، گھوڑے نو دوڑن دی وجہ تو جڑا سا چڑھ جاندہ ہے، میں رب نو اس سا دی قسم ہے۔ اللہ اکبر، اللہ گھوڑے دی سا دی قسم اللہ نے چکی ہے۔ دوسری آیت، دوسری قسم فرمایا فالموریات قدحا، فرمایا محبوبہ توڑے صحابی گھوڑیاں تے سوار ہو جاندے نے، گھوڑے چل پہندے نے، دوڑ پہندے نے، پتھریلے علاقے دے اندر چلے جاندے نے، اور پتھریلے علاقے دے اندر جاندے نے۔ جدو صحابہ اکرام دے گھوڑیاں دے پیر پتھراں تے وجدے نے، فرمایا محبوبہ جڑے پتھرا دے وچوں نکلن والیاں چنگاریاں نے، میں رب نو اس چنگاریاں دی قسم ہے۔ اللہ اکبر، اللہ تیسری قسم، تیسری آیت فرمایا فالمغیرات صبحا، فرمایا محبوبہ توڑا صحابی کسی بستی تے وار کر دائے، حملہ کر دائے، حملہ کرن تو بعد تکبیر کہندائے، فرمایا کائنات دے لوگوں میں رب نو اس تکبیر دی قسم ہے۔ اللہ اکبر، اللہ چار چوتھی فرمایا کائنات دے لوگوں پنجویں آیت فرمایا فوسطن به جمعا، فرمایا محبوبہ توڑا صحابی لشکر دے اتے چڑھ جاندہ ہے، لشکر حملہ کر دینے، حملہ کر کے انج جنگ لڑ جاندی ہے، گردنہ کٹ جاندیاں نے، سب کچھ ختم ہو جاندہ ہے۔ فرمایا اسلام دا جھنڈا لہرا کے مجلس کر دینے، میں رب نو اس مجلس دی قسم ہے۔ پانچ آیتات پانچ قسمہ میرے پاک پیغمبر دے یارہ دی شان دے اندر، یار شان کی ہے میرے پاک پیغمبر دے یاران دا، وے عظمت کی ہے میرے پاک پیغمبر دے یاران دی، وے جڑے گھوڑے نے انہاں دی گھوڑیاں دے پیرا دے اندروں غرد و غبار نکلن والی اللہ انہاں دیاں قسمہ چکی جا رہا ہے، اللہ گھوڑے دے ساواں دیاں قسمہ چکی جا رہا ہے۔ وے دنیا والیو میں ایتھے کواں جیڑا میرے پاک پیغمبر دے یارہ دے نال جڑ جاندہ ہے، رب نے او جڑن والے بندیاں دی بھی ہر چیز دی شان پیدا چھڑی ہے۔ اللہ اکبر، اللہ کائنات دے لوگو اے میرے محبوب دے یارہ دا شان ہے، اے انہاں دی عظمت ہے۔ توجہ کرنا، دوسرا مقام، ہن دوسرا مقام، دوسری آیت انہاں دے اندروں پانچ صفتاں میرے پاک پیغمبر دی یارہ دی شان دے اندر گل مختصر کرانگا لیکن سمجھان والی، توجہ کرو۔ دوسرا مقام صفتاں آ گئیاں نے میرے پاک پیغمبر دے یارہ دیاں، فرمایا محمد
محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من ربهم ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود۔ کائنات دے لوگو، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم محمد کون نے رسول اللہ، اللہ دے رسول نے، والذین معه جڑے انہاں دے نال نے، او کون نے؟ او میرے پاک پیغمبر دے صحابہ، او میرے پاک پیغمبر دے جات نثار، او میرے پاک پیغمبر دے یار، او میرے پاک پیغمبر دے وفادار۔ اوے دنیا والے او میں اس طرح کہاں گل سمجھ آوے، والذین معه جڑے انہاں دے نال نے، او حضرت ابو بکر صدیق نے، جڑے انہاں دے نال نے، او حضرت عمر فاروق نے، جڑے انہاں دے نال نے، حضرت عثمان غنی نے، جڑے انہاں دے نال نے، او حضرت حیدر کرار شیر خدا نے، جڑے انہاں دے نال نے، حسنین کریمین نے، جڑے انہاں دے نال نے، سیدنا حضرت ابو ہریرہ نے، جڑے انہاں دے نال نے، سعید نے، سعد نے، مصعب نے، ہر میرے پاک پیغمبر دا یار نالے، یار نالے، یار نالے، معہو اشدہ۔ اوے دنیا والے معہو جڑے انہاں دے نال نے، پاک پیغمبر دے یار نے، ہر جگہ تے ہر مقام تے۔ اللہ اکبر، اللہ برحال صفت شروع کریے۔ پہلی صفت میرے پاک پیغمبر دے یاراں دی توجہ کرنا، پہلے قسمہ ہن صفتاں توجہ نال۔ فرمایا کائنات دے لوگو اشداء علی الکفار، اشداء علی الکفار۔ فرمایا کائنات دے لوگو میرے پاک پیغمبر دے صحابہ کافراں واسطے بڑے سخت نے، ناو کافراں واسطے ننگی تلوار نے، میرے پاک پیغمبر دے یار کافراں واسطے بڑے سخت نے، کافراں واسطے بہت ہی سخت نے۔ اے میرے یاراں دی ایک صفت ہے، پہلی صفت ہے۔ دوسری صفت توجہ کرنا، فرمایا کائنات دے لوگو رحماء بینہم، رحماء بینہم، اوے آپس دی اندر محبتاں کرن والے، آپس دی اندر پیار کرن والے میرے پاک پیغمبر دے صحابہ، آپس دی اندر الفتہ کرن والے میرے پاک پیغمبر دے صحابہ، آپس دی اندر پیار کرن والے میرے پاک پیغمبر دے صحابہ، ایک دوسرے دا درد ونڈن والے میرے پاک پیغمبر دے صحابہ، ایک دے درد نو اپنا درد سمجھن والے، ایک دوسرے دا درد اپنا درد سمجھن والے میرے پاک پیغمبر دے صحابہ، رحماء بینہم، رحماء بینہم، آپس دے اندر محبتہ کرن والے، آپس دے اندر پیار کرن والے۔ اوے گل سن لو، جڑا کہندا ہے کہ آپس دے اندر پاک پیغمبر دے صحابہ پیار نہیں کردے، آپس دے اندر محبتہ نہیں کردے، ایک دوسرے دے نال بول دے نہیں، ایک دوسرے دے نال بغض رکھ دے نہیں، میں پیغام دینا چاہنا وا، اللہ دا قرآن سن، پاک پیغمبر دا فرمان سن، اور کتنیاں محبتاں کرن والے، کتنے پیار کرن والے، اللہ دا قرآن تے سن۔ تو ایویں ہی زبان درازیہ کرنا ہے، تو ایویں ہی بہتان لگانا ہے، تو ایویں ہی میرے پاک پیغمبر دے جان نثارہ دیتے بہتان لگانا ہے، یار آتے صحیح قرآن پڑھ۔ رحماء بینہم، آپس دے اندر محبتاں کرن والے، آپس دے اندر پیار کرن والے، قرآن کہہ رہا ہے آپس دے اندر محبتاں کرن والے۔ دنیا والے ہو میرے اللہ نے دوسری صفت بیان کی تھی ہے نا، اللہ اکبر، اللہ تیسری صفت توجہ کرنا، فرمایا تراہم رکعا سجدا، تراہم رکعا سجدا۔ فرمایا کائنات دے لوگو محبوبہ
تیرے صحابہ رکوع کرن والے نے سجود کرن والے نے تیرے صحابہ اکرام نمازاں پڑھن والے نے تہجداں پڑھن والے نے رکوع کرن والے سجود کرن والے میرے پاک پیغمبر دے صحابہ اکرام اللہ اکبر اللہ اے اللہ نے یہ تیسری صفت بیان کیتی ہے نا اللہ اکبر اللہ کائنات دے لوگو یبتغون اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا اے رکوع کرن والے سجود کرن والے میرے پاک پیغمبر دے صحابہ اکرام اللہ اکبر اللہ تہجدہ گزار تہجد گزار میرے پاک پیغمبر دے صحابہ اکرام نے اللہ اکبر اللہ اے تیسری صفت ہے کنی صفت تیسری صفت ہے گندے پہ ہونا انگلا تے گن لو اے پکے ذرا کام کر دیو اللہ اکبر اللہ کائنات دے لوگو تیسری صفت میرے پاک پیغمبر دے فرمایا یبتغون فضلا من ربهم ورضوانا فرمایا کائنات دے لوگو میرے محبوب دے یار اللہ دا فضل تلاش کر دینے اللہ دی رضا تلاش کر دینے ہر کم کر دینے اللہ دی رضا تلاش کرن واسطے اللہ دی رضا تلاش کرن واسطے اوے دنیا والے ہو نمازاں پڑھ دینے اللہ دی رضا تلاش کرن واسطے تہجداں پڑھ دینے اللہ دی رضا تلاش کرن واسطے اوے صدقہ و خیرات کر دینے اللہ دی رضا تلاش کرن واسطے زکوٰۃ دین دینے اللہ دی رضا تلاش کرن واسطے اللہ اکبر اللہ ہر کام کر دینے تے اللہ دی رضا تلاش کرن واسطے اللہ اکبر اللہ کائنات دے لوگو اے میرے محبوب دے یاران دی تیسری صفت ہو گئی ہے آج چوتھی صفت توجہ کرنا محبت دے نال سنو فرمایا کائنات دے لوگو فرمایا سیماہم فی وجوہہم من اثر السجود سیماہم فی وجوہہم من اثر السجود فرمایا کائنات دے لوگو اے میرے محبوب جی توڑے صحابہ اکرام رکوع کر کے سجدے کر کے نمازاں پڑھ کے تہجداں پڑھ کے انہاں دے متھے تے نشان پہ گئے نے نا انہاں دے متھے تے نشان پہ گئے نے اللہ اکبر اللہ متھے چمکن لگ پے نے متھے روشن ہو گئے نے میرے پاک پیغمبر دے صحابہ اکرام دے اللہ اکبر اللہ کائنات دے لوگو اے میرے پاک پیغمبر دے یاراں دیاں صفتاں اے میرے پاک پیغمبر دے یاراں دیاں شاناں اے میرے پاک پیغمبر دے یاراں دیاں عظمتاں نے نام اللہ اکبر اللہ تے تانوں میں ترجمہ اس طرح نہ سناواں محبت بھی ہو جائے تے پیار بھی ہو جائے تے مزہ بھی آ جائے اللہ اللہ آپس وچ پھلاں دی بہار بن گئے کافراں لئی ننگی تلوار بن گئے آیت دا ترجمہ آپس وچ پھلاں دی بہار بن گئے کافراں لئی ننگی تلوار بن گئے کافر بھی ویکھ کے حیران ہو گئے جڑے آقا دے غلام ہو گئے کافر بھی ویکھ کے حیران ہو گئے جڑے آقا دے غلام ہو گئے اوے عمار تے صہیب دیاں ویکھو قربانیاں او دین تو جنہاں نے ہے واریاں جوانیاں عمار تے صہیب دیاں ویکھو قربانیاں او دین تو جنہاں نے ہے واریاں جوانیاں عثمان تے علی بھی قربان ہو گئے عثمان تے علی بھی قربان ہو گئے جڑے آقا دے غلام ہو گئے اللہ اکبر اللہ کائنات دے لوگو پہلے ہو گیا نے 5 صفتاں پہلے ہو گیا نے 5 قسمہ میرے پاک پیغمبر دے یارہ دی شان دے اندر تے پھر ہویاں نے 5 صفتاں ہن پاک پیغمبر دے یارہ دی شان دے اندر 5 انعام جڑے میرے اللہ نے صحابہ اکرام تے کیتے ہیں پہلی آیت دے اندروں 5 قسمہ پھر دوسرے مقام تو
پانچ پاک پیغمبر دیاں یاراں دیاں صفتاں ہن جڑی آیت کریمہ تیسرا مقام اللہ دے قرآن دا توجہ کرنا اللہ نے نا ان دے اندر صحابہ اکرام تے پانچ انعام کر دیتے نے پانچ انعام تے بڑے وڈے توجہ کرنا امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم میں انج لگتا ہے جی میں تسی ٹھنڈے ہوئے بیٹھے ہو اے بھی پکھا بند کر دیو بھی کر دو جی گرم ہوندے تے صحابہ اکرام دی شان سن رہے تڑپ کے بولو امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم کائنات دے لوگو تیسرا مقام فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحت الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم فرمایا کائنات دے لوگو اصحاب پانچ حروف ان دے اندر بھی پانچ انعام میرے پاک پیغمبر دے یاراں دی شام دے اندر انہاں تے پانچ انعام توجہ کرنا پہلا انعام فرمایا رضی اللہ عنہم اللہ انہاں تے راضی ہو گیا ہے اللہ انہاں تے راضی ہو گیا ہے اوہ دنیا والے ہو آج جیسی نیکیاں کرنے آئے اللہ دی رضا تلاش کرن واسطے عبادتاں کرنے آئے اللہ دی رضا تلاش کرن واسطے اوہ نمازاں پڑھنے آئے اللہ دی رضا تلاش کرن واسطے اللہ نو راضی کرن واسطے اوہ دنیا والے ہو اے میرے محبوب دے یار نے جنہ تے اللہ خود راضی ہو گیا ہے رضی اللہ عنہم اے انعام میرے پاک پیغمبر دے یاراں دے شان دے اندر اللہ دا فرمایا اللہ دنیا تے ہی انہاں تے راضی ہو گیا ہے اے انعام اللہ انہاں تے دنیا تے ہی راضی ہو گیا ہے اللہ اکبر اللہ کائنات دے لوگو دوسرا انعام فرمایا ورضوا عنہ اے منو تے بڑا مزہ ویسے آ رہا ہے ورضوا عنہ صحابہ اکرام دی شان ورضوا عنہ اوے صحابہ اکرام بھی اللہ تے راضی ہو گئے نے اللہ اکبر اللہ دنیا والے ہو جان دیو بندے بڑے مشکل اللہ تے راضی ہوندے نے اللہ راضی ہو جاندا ہے لیکن بندے بڑے مشکل اللہ تے راضی ہوندے نے کیویں اج اللہ نے سارے دنیا دی عزائشاں دتیاں نے نا اللہ نے مال و متاع دیتا ہے اللہ نے گھر دیتا ہے اللہ نے دولت دیتی ہے اللہ نے پیسے دیتے نے سب کچھ اللہ نے عطا کیتا ہے لیکن اسی پھر بھی اللہ تے راضی نہیں اوے صحابہ اکرام بھوکا برداشت کر کے اللہ تے راضی ہو گئے بھوکا برداشت کر کے پیٹ تے پتھر بن کے اللہ تے راضی ہو گئے نے میرے صحابہ اکرام تن تے کپڑے کوئی نہیں اللہ تے راضی ہو گئے نے ایک دن روٹی نہیں ملی اللہ تے راضی دوسرے دن روٹی نہیں ملی اللہ تے راضی تیسرے دن کھان نو کچھ نہیں ملیا پھر بھی اللہ تے راضی ہو گئے نے میرے پاک پیغمبر دے صحابہ اے کائنات والیو اے بھی انعام میرے پاک پیغمبر دے یارہ تے ہویا نا او بھی راضی ہو گئے اللہ بھی راضی ہو گیا صحابہ اکرام بھی اللہ تے راضی ہو گئے نے تیسرا مقام فرمایا وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ فرمایا کائنات دے لوگو محبوبہ میں جنت تیار کیتی ہے تے تیرے صحابہ واسطے کیتی ہے
جنت تیار اللہ نے کیتی ہے تے صحابہ اکرام واسطے اللہ اکبر اللہ میں اس طرح کماؤں وہ جنت تیار کیتی ہے ابو بکر واسطے کیتی ہے وہ جنت تیار کیتی ہے عمر فاروق واسطے کیتی ہے جنت تیار کیتی ہے عثمان غنی واسطے کیتی ہے جنت تیار کیتی ہے حضرت علی واسطے کیتی ہے جنت تیار کیتی ہے حسنین کریمین واسطے تیار کیتی ہے اوے کائنات والیو میرے پاک پیغمبر دے یاراں واسطے اللہ نے جنت تیار کیتی ہے نا سارے جنتی نے سارے جنتی نے سارے جنتی نے اللہ اکبر اللہ اے چوتھی صفت فرمایا خالدین فیہا ابدا جنت ملے گی تے ہمیشہ ہمیشہ واسطے ملے گی جنت ملے گی تے ہمیشہ ہمیشہ واسطے اللہ اللہ اے کوئی عام انعام نہیں یار بڑی بشارتاں نے دنیا تے اللہ اللہ پنجواں انعام فرمایا ذالک الفوز العظیم فرمایا اے ہوئی بہت بڑی کامیابی ہے اے ہوئی بہت بڑی کامیابی ہے صحابہ تے اللہ راضی بڑی کامیابی ہے صحابہ اللہ تے راضی بڑی کامیابی ہے اور دنیا والیوں اللہ نے جنت تیار کیتی ہے صحابہ اکرام واسطے بڑی وڈی خوشخبری بڑا وڈا انعام اور میرے پاک پیغمبر دے صحابہ نو اللہ نے جنت دیتی ہے تے ہمیشہ ہمیشہ واسطے دے چھڑی ہے اللہ اللہ دنیا تے نا کوئی کامیاب ہوندا ہے کوئی کامیابی ہون لین واسطے 25% نمبر لے لیندا ہے کوئی 50% نمبر لے لیندا ہے کوئی 75% تے کوئی ویکھو اللہ قلیل کہ جو کوئی 100% نمبر لے جائے محبوبہ میں اللہ دے کولو اللہ سونے اے دنیا والے نا تیرے کولو سوال کر دینے کہ جڑے صحابہ اکرام نے تو کامیابی دیتی ہے انہاں نو کامیاب کیتا ہے 100% کیتا ہے 75% کیتا ہے 50% کیتا ہے 25% کنا کامیاب اللہ سونیا کیتا ہے تے اللہ پتہ ہی کی کہندے اللہ آندے نے اوئے کائنات والے قرآن پڑھو نا قرآن تے جدوں میں قرآن کھولیا آیت پڑھی قرآن کھول کے آیت پڑھی نا تے مینوں آیت نہیں دسا آیت بھی نکلی 100 نمبر تے کائنات والیوں میرے پاک پیغمبر دے آیت دس دیے صحابہ اکرام بھی 100% کامیاب نے سارے صحابہ سارے دے سارے صحابہ 100% کامیاب ہو گئے نے اللہ اکبر اللہ کائنات دے لوگو اے میرے پاک پیغمبر دی شان اے میرے پاک پیغمبر دی یارہ دا مقام انعام اللہ اکبر اللہ میں تے ہر دفعی محبت کرنا چاہنا وا صحابہ دے نال آقا چانتے صحابہ تارے ایک بار کہو سبحان اللہ میں پھر شروع کر لینا ہے گرمی بھی بڑی ہے تو محبت دے نال جلدی کرو کام ختم کریے آقا چانتے صحابہ تارے آقا چانتے صحابہ تارے تارے نے او بڑے پیارے تارے نے او بڑے پیارے اوے کردائے قرآن اشارے کردائے قرآن اشارے اوے بڑیاں اونچیاں ہستیاں نے صحابہ تے رب راضی آئے تاں بول کے دس دیاں نے صحابہ تے رب راضی آئے تاں بول کے دس دیاں نے رب دی خاطر نبی دی خاطر رب دی خاطر نبی دی خاطر سولیاں تے چڑھ دے رہنے رب دی خاطر نبی دی خاطر سولیاں تے چڑھ دے رہنے آہد آہد دے
نعرے لاون احد احد دے نعرے لاون کولیاں تے سڑ دے رہنے وہ سن کے آہٹ قدماں دی سن کے آہٹ قدماں دی وہ جنت وچ حوراں ہسدیاں نے صحابہ تھے رب راضی آئے تاں بول کے دس دیاں نے صحابہ تھے رب راضی آئے تاں بول کے دس دیاں نے چل مدینے مزار تک لے یاراں دے نال یار تک لے چل مدینے مزار تک لے یاراں دے نال یار تک لے صدیق نو باوقار تک لے وہ سونا عمر جرار تک لے سونا عمر جرار تک لے سونا عمر جرار تک لے وہ کنج محبتاں وسدیاں نے صحابہ تے رب راضی آئے تاں بول کے دس دیاں نے صحابہ اکرام تے اللہ راضی ہے اے کون گواہ ہے کون گواہ ہے بولو تے صحیح کون گواہ ہے اللہ دا قرآن گواہ ہے صحابہ اکرام تے اللہ راضی ہے اللہ نے انہوں نے دنیا دے اندر ہی جنتیہ بشارتہ سنا چھڑی اللہ اکبر اللہ کائنات دے لوگو توجہ کرو گل ختم کریے میرے پاک پیغمبر دے صحابہ اور میرے پاک پیغمبر دے جاد نثار اللہ اکبر اللہ اللہ اور جنہ دے بارے میرے پاک پیغمبر نے اعلان کیتا ہے لا تسبوا اصحابی لا تسبوا اصحابی فرمایا کائنات دے لوگو میرے صحابہ اکرام نو گالیاں نہ کڈیا کرو میرے صحابہ اکرام تے تبرہ گازیاں نہ کھریا کرو میرے صحابہ اکرام تے زبان درازیاں نہ کریا کرو میرے صحابہ اکرام تے زبانہ نہ کھولیا کرو اوے کائنات والے ہو میرے پاک پیغمبر فرماندے نے میرے صحابہ دا شان اتنا زیادہ ہے مقام اتنا زیادہ ہے کہ ایک مٹھی جون دے برابر اللہ دے راستے دے اندر خرچ کر دین تسی سونے دا پہاڑ اللہ دی راہ دی اندر خرچ کر دیو پھر بھی انہاں دی شان نو نہیں پہنچ سکدے پھر بھی انہاں دے مقام نو نہیں پہنچ سکدے پھر بھی انہاں دی عظمت نو نہیں پہنچ سکدے کنی شان اللہ نے عطا کیتی ہے اللہ اکبر اللہ کتنی عظمت اللہ نے انہاں نو عطا کیتی ہے اے کائنات والے ہو اور میرے پاک پیغمبر فرماندے نے دنیا والے ہو جیڑے بندے نے میرے صحابہ دے نال بغض رکھیا گویا اس میں محمد دے نال بغض رکھیا تے جن نے میں محمد دے نال بغض رکھیا میں محمد دے نال دشمنی رکھی منو تکلیف فرمائی فمن آزانی فقد ازاللہ فرمایا کائنات والے ہو جن نے منو تکلیف دیتی گویا انہیں اللہ ذوالجلال نو تکلیف دیتی ہے سمجھ کی آئی کہ جڑا صحابہ اکرام تے زبان درازی کرتا ہے گویا ڈائریکٹ اللہ نو تکلیف دے رہا ہے اللہ تے زبان کھو رہا ہے جڑا بندہ صحابہ اکرام تے زبان درازی کرتا ہے او میرے محبوب نو تکلیف دیندا ہے او پاک پیغمبر نو تکلیف دیندا ہے اللہ اکبر تے میرے پاک پیغمبر فرماندے نے جڑا مینوں تکلیف دیندا ہے گویا کہ وہ اللہ ذوالجلال نو تکلیف دیندا ہے تے جن نے اللہ نو تکلیف دیتی سن لو اللہ ذوالجلال ان دے کولو خود حساب ان قریب للے اللہ اکبر اللہ اللہ کائنات دے لوگو صحابہ اکرام صحابہ میں آنا میری جان صحابہ میری جان پہچان صحابہ نے میرا قرآن صحابہ ہے میری ہر چیز صحابہ اوے دنیا والے ہو میں اس طرح بھی کماتے غلط نہیں ہو سکتا ہر چیز دے اندر صحابہ اکرام دا تذکرہ قرآن دے اندر صحابہ اکرام دا تذکرہ حسام دے اندر صحابہ اکرام دا تذکرہ
نماز دے اندر صحابہ کرام دا تذکرہ، دعاواں دے اندر صحابہ کرام دا تذکرہ، ہر جگہ تے جتھے میرے نبی دا ذکر ہے اتھے میرے نبی دے یاراں دا ذکر ہے۔ اللہ اکبر، اللہ کائنات والے ہو، میں گل اس طرح سمجھاوانا، ہاں صحابہ دے نال پیار کرن والا بن جاؤ، صحابہ دے نال محبتاں کرن والا بن جاؤ، صحابہ دے نال محبتاں کرن والا، الفتاں کرن والا صحابہ دے نال بن جاؤ۔ اوے دنیا والے ہو، آج صحابہ اکرام دے نال پیار کرانگے، قیامت دا دن ہوئے گا، اسی صحابہ اکرام دے نال یہ جنت دے اندر جاواں گے۔ کہو انشاءاللہ میرا ایمان ہے، میرا عقیدہ ہے کہ صحابہ اکرام دے نال اسی پیار کرانگے، محبتاں کرانگے، انشاءاللہ ساڈی محبت صحابہ دے نال ہی اے ہوئی ساڈے واسطے ذریعہ جنت بن جائے گا۔ اللہ اکبر، اللہ کائنات دے لوگو، آؤ میں آخری گلنا کراتے گل سلام کرانا۔ اللہ اکبر، اللہ کڑے میرے صحابہ، فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا، فرمایا کائنات والے ہو، اگر مینوں ایمان چاہیندہ ہے تے صحابہ اکرام جیسا چاہیندہ ہے، اگر تسی نمازاں پڑھ دیو صحابہ دے طریقے دے مطابق، دسے ہوئے طریقے دے مطابق، اذان دین دیو صحابہ دے طریقے دے مطابق، اوے صحابہ نو نبی نے دسیا ہے نا، صحابہ اکرام نو نبی نے دسیا ہے، اور میرے پاک پیغمبر دے یاراں نے ساڈے تک دین پہنچایا ہے نا، اوہی دین ہے، اوہی ایمان ہے، اگر انہاں جیسا ایمان لے کے آوانگے تے کامیاب ہو جاوانگے۔ اللہ اکبر، اللہ دوسری حدیث پاک فرمایا فَعَلَيْكُمْ بِسُنَّتِي وَسُنَّتِ الْخُلَفَاءِ الرَّاشِدِينَ الْمَهْدِيِّينَ، فرمایا کائنات دے لوگوں میرے صحابہ دی سنت نو، میری سنت نو اور خلفاء راشدین دی سنت نو لازم پکڑ لو تے ہدایت پا جاؤ گے۔ اگر تسی لازم نہ پکڑو گے ہدایت نہ پاؤ گے، لازم نہ پکڑو گے سدھی رات نہ پاؤ گے، نہ سدھا دین نہ ملے گا، نہ تانو سدھیاں دشا نہ ملن گیا نہ تانو۔ اللہ اکبر، اللہ کائنات والےو، کیڑے میرے صحابہ، کیڑے میرے پاک پیغمبر دے جاد نثار، کیڑے پاک پیغمبر، یار میں سوچ رہا کی صحابہ اکرام دی شان دساں توانو، کی صحابہ اکرام دی عظمت دساں توانو، کی بلندیاں دساں، سارا قرآن بھرا پیا، ساری حدیثاں بھریاں پیاں میرے پاک پیغمبر دے یاراں دی شان دے اندر، میرے پاک پیغمبر دے یاراں دی عظمت دے اندر۔ اوے دنیا والے ہو، میں اس طرح کماتے گل ختم کرا، ایویں نہیں صحابہ اکرام نو شانہ ملیا، ایویں نہیں مقام ملے۔ اوے صحابہ اکرام نے بڑیاں صحابہ اکرام نے دین تو قربانیاں دیتھیاں نے نا۔ اللہ اکبر، اللہ یار کما صحابہ اکرام نے دین تو اس طرح قربانیاں دیتیاں، ماں باپ چھوٹ گئے صحابہ اکرام تو، اپنا قبیلہ چھوٹ گیا صحابہ اکرام تو۔ اللہ اکبر، اللہ زمین جداد مال و دولت سب کچھ چھوٹ گیا، کندے واسطے؟ کلمے واسطے، توحید واسطے، اللہ واسطے، نبی علیہ السلام دے کلمے واسطے۔ اللہ اکبر، اللہ ایک چھوٹا جا واقعہ سناوانا ایمان تازہ ہو جائے۔ میرے پاک پیغمبر دا ایک صحابی ہے اجے کلمہ پڑھیا ہے، مسلمان نہیں ہویا، نبی علیہ السلام دے کول بیٹھ دائے، اٹھدا بیٹھ دا سی تے اللہ اکبر، اللہ ایک دن آ گیا ہے میرے پاک پیغمبر دے کول آ کے نا کہندے سونیا کلمہ پڑھا دیو، میں نو مسلمان بنا دیو۔ اللہ مسلمان بن گیا ہے، اینج گھر دے اندر چلا گیا ہے، دروازہ کھٹکھٹایا ہے، باپ آ گیا ہے، کہندا ہے کون؟ فرمایا میں عبداللہ۔ دروازہ کھولیا گیا، فرمایا کون عبداللہ؟ اصل دے اندر نا میرے نبی علیہ السلام نے مسلمان ہون تو بعد نام چینج کر دیتا، نام رکھ دیتا ہے عبداللہ۔ اللہ اکبر، اللہ کہندے نے کیویں آئے ہو؟ فرمایا میں مسلمان ہو گیا، میں نبی دا کلمہ پڑھ لیا ہے۔ اللہ اکبر، اللہ کہندے اچھا اگر تو کلمہ پڑھ لیا ہے نا پھر تو گھر دے اندر داخل نہیں ہو سکدا، پھر گھر دے اندر نہیں داخل ہو سکدا، جا چلا جا۔ یا
تے نبی دا کلمہ چھڑ دے یا پھر گھر چھڑ دے. اوے دنیا والیو پاک پیغمبر دا جان نثار کہندا ہے اوے گل سن لو گھر میں چھڑ سکنا لیکن نبی دا کلمہ نہیں چھڑ سکدا. اللہ اکبر اللہ. دنیا والیو میرے پاک پیغمبر دے اے صحابی جان لگیا ہے باپ نے روک لیا ہے رک جا اے جڑے کپڑے پائے نہیں اے بھی اتار کے دے اے بھی میرے کپڑے نے میں کوئی چیز تینوں نال نہیں دینا چاہنا. اوے دنیا والیو جاؤ تاریخ دیاں کتاباں اٹھا لو پڑھ لو آکھیا میرے پاک پیغمبر دے سیار دے کولو کپڑے بھی اتوار لے گئے نے. اللہ اکبر اللہ. دنیا والیو قربانی دیتی میرے پاک پیغمبر دے یار نے فرمایا ماں دے کول چلا گیا ہے ماں تو تے ماں ہے نا مینوں ایک جوڑا دے دے جڑا میں پاک نبی دے کول چلا جاواں ماں مینوں ایک جوڑا دے دے. فرمایا پترا گل سن اگر تو نبی دا کلمہ چھڑ دے ایک سوٹ کی میں لکھا سوٹ تیرے تو وار دیاں گے اگر کلمہ نہیں چھڑنا ہے میں ایک ٹکڑا بھی نہیں دین واسطے تیار. اوے دنیا والیو میرے پاک پیغمبر دا یار منتا کیتی جا رہا ہے منتا کرن تو بعد ماں نے ایک ٹکڑا کپڑے دا انج سوٹ دیتا ہے جا پا کے چلا جا. میرے پاک پیغمبر دا اے یار نا کپڑا پھاڑ کے دو ٹکڑیاں دے اندر تقسیم کر لیا ہے. اے میرے پاک پیغمبر دا صحابی اپنی شرمگاہوں ڈک کے چلا گیا ہے پاک پیغمبر دے کول. اوے دنیا والے گل میں اس طرح سمجھانا چاہنا وا یار بھی گئے اپنا ماں باپ بھی کیا اللہ اکبر اللہ دولتاں بھی گئیاں گھر بھی چھٹ گیا کیوں نبی دا کلمہ پڑھیا میرے پاک پیغمبر نے اتنیاں سچیاں وفاداریاں اتنا مقام میرے پاک پیغمبر دے یارا دا اتنا تائیں تے اللہ کہندا ہے فرمایا فاولا اکہم الوارثون الذین یرثون الفردوس. اے ہوئی جنتی نے کدھر اللہ کہندے نے اولئک ہم المفلحون میرے صحابہ اولئک ہم المتقون میرے صحابہ والذین یصدقون بیوم الدین میرے صحابہ والذین هم من عذاب ربهم مشفقون میرے صحابہ ان عذاب ربهم غیر مامون والذین هم لفروجهم حافظون میرے صحابہ والذین هم بشہاداتهم قائمون میرے صحابہ والذین هم علی صلواتهم یحافظون میرے صحابہ صحابہ نے میرے پاک پیغمبر دے اللہ اکبر اللہ گل ختم ہو گئی ہے. صحابہ دی عظمت سناون ثواب غلام صحابہ صداون ثواب. گل ختم ہو گئی. صحابہ دی عظمت سناون ثواب غلام صحابہ صداون ثواب. محمد دے یاراں دی جتیاں دے تھلے محمد دے یاراں دی جتیاں دے تھلے اے اکھاں اے پلکاں بچھاون ثواب. صحابہ دی عظمت سناون ثواب.